سن میرے ویر ذرا دھیان دے نال تینوں میں دسدا جاواں ایک کون حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ میرے اللہ پاک نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا ہے اپنے نبی دے یاراں دے بارے نبی پاک دے صحابہ دے بارے اللہ پاک فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان۔ اللہ پاک فرماندے محبوب سونے جڑے تیرے یار سب تو پہلے ایمان لے آنے والے اے مہاجرین دی جماعت اے انصار صحابہ دی جماعت اللہ پاک فرماندے نے والذین اتبعوہم بإحسان تے جننے بھی احسان دے نال نیکی دے نال پیروی کرنے والے لوگ نے اللہ فرماندے رضی اللہ عنہم رضی اللہ عنہم۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا دنیا جہان دیاں سارے لوگاں دیاں عزتاں نو جمع کر دیتا جائے سارے لوکاں دی شان مقام نو جمع کر دیتا جائے ایک ترازو دے اندر رکھ دیتا جائے دوسرے ترازو دے اندر صحابہ دے بارے جڑے میرے رب نے جملے بولے نے رضی اللہ عنہم ورضوا عنہ انہاں نو رکھ دیتا جائے تے وزن برابر نہیں ہو سکدا۔ اے صحابہ دی شان ہی بڑی ہے صحابہ دی عظمت ہی بڑی ہے۔ ایک کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جنہوں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعاواں دتیاں نے اللہم اجعلہ ہادیا اللہم اجعلہ ہادیا مہدیا۔ اللہ سونے میرا امیر معاویہ میرا صحابی نام اللہ سونے انہوں بھی ہدایت دے دے ذریعے لوکاں نوں بھی ہدایت دے دے۔ میرا نبی دعاواں کر رہے ہیں ایک کون امیر معاویہ رضی اللہ تعالی عنہ صحیح البخاری دے اندر حدیث موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام صحیح البخاری جلد نمبر 4 حدیث نمبر 2788 حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے حضرت انس بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک او بھی دن آیا نا میرے پاک پیغمبر علیہ السلام حضرت ام حرام جڑی رشتے دے اندر میرے پاک پیغمبر دی خالہ لگ دیئے نبی پاک اس طرح انہاں دے گھر دے اندر تشریف لے جاندے نے اے بی بی ام حرام جڑی ہے میرے نبی نو کھانا پیش کر دیئے میرے پاک پیغمبر دیاں خدمتاں کر دیئے اللہ دے پاک پیغمبر نو تکیہ لگا دیتا نبی پاک آرام فرما رہے ہیں نبی پاک سو جاندے نے اس طرح اچانک میرے پاک پیغمبر ہس دے اٹھے نے اے بی بی ام حرام کہن لگی اے محبوب سونے کس وجہ تو ہسی جا رہے ہو کیڑی گل تو مسکرائی جا رہے ہو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نی بی بی ام حرام اج مینوں میرے اللہ نے مینوں او میرے امتی وہائے نے جڑے پہلی وری بیری بیڑے تے چڑھ کے تے جہاد کرنگے بیری بیڑا بنانگے آپ فرماندے نے ناسن من امتی ارزو علیہ اللہ دے نبی فرماندے نے وہ لوگ میرے سامنے پیش کر دیتے گئے جڑے لوگ بیری بیڑے تے چڑھ کے تے جہاد کرنگے آپ فرماندے نے فی سبیل اللہ یرکبون سب جہاز البحر ملوکن این بادشاہاں دی طرح اصلے نہ لیز ہو کے تختاں دے اتے جو بادشاہ بیندہ ایویں بڑے جہل و جلال دے نال بڑی شان و شوکت دے نال اللہ دے رستے چ جہاد کرنگے او میرے امتی وہائے گئے نے انہاں نوں میرے رب نے معاف کر دیتا ہے اے جنتی گروہ اللہ اکبر اللہ تے بی بی ام حرام کہندیاں نے رضی اللہ تعالی عنہا
اللہ دے نبی جی میرے لیے بھی دعا کرو میرا رب مینوں بھی انہاں چ شامل کر لوے۔ نبی پاک فرماندے نے جا تو بھی انہاں دے وچوں ہی ہے۔ نبی پاک پھر سو جاندے نے، پھر بیدار ہوئے، اسی طرح نبی مسکرا رہے نے، آپ علیہ السلام ہسی جا رہے نے۔ اے بی بی کہندی میں بوبا کی گل بن گئی ہن پھر ہسی جاندے ہو؟ نبی پاک نے فرمایا اوہی گل جڑی پہلے تینوں دس دیتی ہے، اے بیری بیڑا ایک کدوں بنے ہیں، ایک کس وقت دا واقعہ پیش آیا ہے، ایک کدوں واقعہ پیش آیا ہے؟ جناب حضرت عثمان غنی دا دور رضی اللہ تعالیٰ عنہ، امیر المومنین حضرت عثمان غنی نے ادھر امیر معاویہ ملک شام دے گورنر نے، اس شام دے علاقے دے اندر انہاں نے جناب اس طرح ڈیوٹیاں سر انجام دے رہے نے۔ حضرت امیر معاویہ کہندے نے اے امیر المومنین جی، امیر المومنین حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جی سانو اجازتاں دیو نا، اسی اس طرح بیری بیڑا بنائیے، اس تے چڑھ کے رومیاں نال جہاد کریے، دنیا دے کافرانوں سمندروں پار بھی شکست دے کے اسلام دا جھنڈا لہرا دئیے۔ حضرت عثمان غنی فرماندے نے اے معاویہ ہجے نے وسائل نہیں ہے، ہجے انہاں چیزاں دے وسائل موجود نہیں۔ پھر کچھ وقت آیا، حضرت امیر معاویہ نے اجازتاں منگیاں نے تے حضرت عثمان غنی نو کہن لگے حضرت جی اجازت دینا تہاڈا کام ہے، باقی انتظام میرا اللہ کر دے گا، باقی اسی آپ نظام سنبھال لواں گے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اجازتاں دے دتیاں نے۔ ادھر امیر معاویہ دی موجودگی دے اندر زیر نگرانی دے اندر اس طرح جناب بیڑے تیار کیتے جا رہے ہیں، ادھر لوگ لشکر دے اندر ملتے جا رہے ہیں۔ اے بی بی ام حرام نو پتہ چلیا او بیری بیڑا تیار ہو رہے ہیں، او لشکر تیار ہو رہے ہیں جہدیاں بشارتاں میرے پاک پیغمبر نے دتیاں سن۔ اے بی بی ام حرام اپنے شوہر دے نال چل دی امیر معاویہ دی خدمت دے اندر پیش ہویاں، کہندیاں حضرت جی انہاں مجاہداں دے اندر میرا بھی نام لے لو جڑے بیڑی بیڑے تے چڑھ کے تے جہاد کرن والے نے۔ تے حضرت امیر معاویہ کہندے نے اوتے بڑیاں کی کرن گیاں جا کے، عورتاں نے کی کرنا؟ فرماندیاں نے میں نبی پاک دی زبانوں اے بشارت اے حدیث خود سنی سی۔ تے کہندے نے امیر معاویہ رضی اللہ تعالی جے اے گالے تے کر تیاری پھر تو بھی چل۔ حضرت ام حرام رضی اللہ تعالی اے بھی نال گئیاں نے، جدو اے لشکر جہاد تو واپس آ رہے ہیں اس طرح سواریے تے اللہ نو پیاریاں ہو جاندیاں، شہید ہو جاندیاں نے۔ السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے اے او صحابہ نے جنہاں تے میں رب راضی ہو گیا۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح عمرۃ القضاء کیتا ہے، جس وقت 6 ہجری صلح حدیبیہ ہوئی سی، نبی پاک نو عمرے تو روک دیتا گیا سی۔ اس تو بعد اگلے سال نبی علیہ السلام نے عمرہ کیتا ہے تے اس عمرے تو بعد مورخین فرماندے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا ہے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے انہاں نے سر دے وال بھی اتارے عمرے تو بعد۔ اور مورخین نقل فرماندے نے کہ حضرت امیر معاویہ ایک دفعہ اس طرح نا نبی پاک دے واسطے وضو لی پانی لے کے آئے نے، آپ وضو واسطے پانی مہیا کر دے نے، نبی پاک نو وضو کروا رہے نے تے آپ علیہ السلام ایڈے خوش ہوئے نے، نبی پاک نے اپنا کرتا اتار کے اپنے ہتھاں دے نال حضرت امیر معاویہ دے گل دے اندر پہنا دیتا ہے۔ کتنی شان ہے، اللہ اکبر اللہ۔ حضرت امیر معاویہ نو کرتا پہنایا اور صحابہ فرماندے نے مورخین کہ حضرت امیر معاویہ نے اس کرتے نو سنبھال کے رکھیا اپنی وفات تک، اور فرماندے نے کہ مینو بطور کفر پہنا دیا جے، جدوں میں فوت ہو گیا۔ کتنی محبت ہے، کتنا پیار ہے
اللہ اکبر، نبی پاک نو اپنے امیر معاویہ نال اور امیر معاویہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال، تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نا نبی پاک نے جڑے وحی لکھن والے صحابہ نے نا، کاتب وحی لکھن والے صحابہ، انہاں دے اندروں میرے پیغمبر نے حضرت امیر معاویہ نو بھی شامل کرتا۔ فرمایا امیر معاویہ تو بھی وحی لکھنی ہے، جو آسمان تو میرا رب پیغام بھیجے انہوں نوٹ کرنا ہے، لکھنا ہے۔ کون؟ حضرت امیر معاویہ۔ جدوں حضرت امیر معاویہ مسلمان ہوئے نے 7 ہجری دے اندر کلمہ پڑھ کے اس طرح مسلمان ہو جاندے نے، اگوں وقت چلدا گیا، 8 ہجری فتح مکہ ہوئی ہے، رمضان دے مہینے دے اندر جدو فتح مکہ ہویا ہے نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے اس طرح مکے دیاں حکومتاں واپس دیتیاں نے، نبی پاک علیہ السلام تے اس طرح ابو سفیان نے بھی کلمہ پڑھیا مسلمان ہو جاندا ہے، جڑا حضرت امیر معاویہ دے والد محترم نے اور والدہ سیدہ ہند بھی نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندیاں نے، اکرمہ بن ابی جہل اے بھی جناب اس طرح کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندا ہے، اور بھی کئی لوگ نے جنہ اسلام قبول کیتا ہے۔ 8 ہجری فتح مکہ دے موقع تے حضرت امیر معاویہ پہلے ہی مسلمان ہو چکے نے، اس وقت دے اندر فتح مکہ دے موقع تے انہاں دے والدین بھی مسلمان ہو گئے۔ اس تو بعد 9 ہجری دا وقت ہے، جنگ تبوک تو واپس آئے نے نبی علیہ الصلوۃ والسلام، اور ادھر حج دے دن نے نبی پاک نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں نو امیر حج بنایا ہے، لوگاں نو انہاں دے نال قافلہ روانہ کیتا ہے تے حج تے چلے جاندے نے۔ نبی پاک خود مدینے دے اندر نے حضرت ابوبکر صدیق نال کئی صحابہ 9 ہجری اس طرح مکے چال جا رہے ہیں، مکے حج دی غرض تے جا رہے ہیں۔ امیر قافلہ حضرت ابوبکر صدیق نے اس تو بعد ایک قافلہ جا چکے ہیں، روانہ ہو گیا ہے، جاؤ تفسیر ابن کثیر اٹھا کے دیکھ لو۔ اس تو بعد سورت توبہ نازل ہوئی ہے، سورت توبہ سیکنڈ لاسٹ سورت ہے جڑی شان نزول ہے دا۔ اس تو بعد آخری اذا جاء نصر اللہ اے سورت نازل ہوئی ہے، اور اس تو پہلے آخری سورتاں دے اندر سیکنڈ لاسٹ اس دا نمبر سورت توبہ دا 9 ہجری ہے۔ اے جبکہ کرانہ حضرت امیر معاویہ سیدنا ابو سفیان سیدہ ہند اے پہلے اسلام قبول کر چکے ہیں، اس تو تقریباً کچھ سال سوا سال پہلے میرے رب نے اے آیات نازل کیتیاں نے۔ اللہ دے پیغمبر نے حضرت علی نو سورت توبہ اے پیغام دے کے پیچھے قافلے دے روانہ کرتا، جاؤ ابو بکر صدیق نو کہنا اے لوگاں دے اندر سورت توبہ دی منادی عام کر دیتی جائے۔ اور سورت توبہ دی آیت نمبر 100 اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار، اور لوگوں جتنے بھی پہلے ایمان لیان والے مہاجرین دی جماعت، انصار دی جماعت، والذین اتبعوہم بإحسان، اس تو بعد ایمان لیان والے نیکی دی پیروی کرن والے احسان تقوی دے نال، اللہ فرماندے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے آیات نازل ہون تو پہلے اے سیدنا ابو سفیان انہاں دا کرانہ امیر معاویہ اسلام لیا چکے نے۔ میرا رب انہاں نو بھی مخاطب کر کے کہہ رہا والذی نتبعوہم بإحسان، میں رب انہاں تے بھی راضی ہوں، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ نے ماضی دے سیگے بول کے کیا میں انہاں تے راضی ہو گیا۔ اج لوگ جواد نقوی سوشل میڈیا تے بیٹھ کے کہندا حضرت امیر معاویہ نعوذ باللہ تکریم دے لائق نہیں، جبکہ بدبخت خود تکریم دے لائق نہیں۔ اندے جتنے پیروکار حواری رافضی اے خود پیروکار جتنے بھی اہل تشیعی جماعت نے ایویں دا عقیدہ رکھن والے وہ سن لین
حضرت امیر معاویہ دا نام چمکدا ہے دمکدا ہے چمکدا رہے گا. انہاں دی شان میرے رب نے قرآن دے اندر بیان کر دیتی ہے. جاؤ انج لگ دین اے سورت توبہ دی آیت نمبر 100 میرا رب سارے صحابہ نو مخاطب کر کے کہہ رہا رضی اللہ عنہم ورضوا عنہ. او میرے نبی دے یار اے آیت نمبر 100 تے انہاں نے 100/100 نمبر لے کے اے پاس ہو گئے نے. میں رب نے اعلان کر دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ. میں رب انہاں تے راضی اے میں اللہ تے راضی. دنیا جو مرضی کہے میرا رب انہاں تے راضی ہو گیا ہے. صحابہ رب تے راضی ہو گئے. اور اللہ فرماندے نے پھر انہاں نو میں کیا عطا کیتا. اللہ رب العالمین فرماندے وَأَعَدَّ لَهُمْ میں انہاں واسطے تیار کر رکھی فرماندے نے جنات تجری تحتها الانہار. میں انہاں واسطے باغات تیار کر رکھے جنہاں دے تھلے دودھ دیاں شہد دیاں پانی دیاں شراباً طہورا دیاں نہراں پیاں چل دیاں نے. اللہ فرماندے انہاں واسطے ہے میں انہاں لئی سب کچھ تیار کر دیتا ہے. فرمایا خالدین فیہا ابدا یہ ہمیشہ ہمیشہ اللہ دی جنت دے اندر رہن والے لوگ نے. نبی دے یار نبی دے دیوانے نبی دے صحابہ حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان غنی حضرت علی حضرت جناب طلحہ زبیر سعد و سعید سیدنا ابو ہریرہ حضرت انس رضی اللہ تعالی علیہم اجمعین حضرت امیر معاویہ حضرت سیدنا ابو سفیان سیدہ ہند تمام جتنے نبی دے صحابہ نے. اللہ فرماندے نے خالدین فیہا ابدا یہ ہمیشہ ہمیشہ میں رب دی جنت دے اندر رہن گے. ذالک الفوز العظیم. اور میرے رب دی طرفوں اے بہت بڑی کامیابی میرے رب نے کامیاب کر دیتا. میرے رب نے جنت دیتی. میرے رب نے جنت دے سرٹیفکیٹ دے دیتے. میرے رب نے انہوں نے معاف کر دیتا. میرے رب نے اپنی رضا دے سرٹیفکیٹ دے دیتے. اتنی عظمت ہے اتنی شان ہے اتنا مقام ہے صحابہ دا انکار نہیں کیتا جا سکتا. میرے محترم پیارے بھائیو اس واسطے آئیے اے صحابہ او ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اگر جنت جانا چاہتے ہو انہاں صحابہ دے رستے تے صحابہ تے ایمان دی تصدیق کردیاں ہویا انہاں دے نقش قدم تے چلنا پئے گا.